پاکستان کے نامور خطیب، خوش الحان، دل پذیر خطیب حضرت علامہ حافظ محمد عمران آسی صاحب آئے ہیں، ہم انہیں خوش آمدید کہتے ہیں۔ اور آج حضرت علامہ صاحب جو ہیں ان کا موضوع بھی دیکھیں کتنا خوبصورت ہے۔ آپ سب کو موضوع سن کر جو ہے وہ بہت زیادہ خوشی حاصل ہوگی، ویسے تو آپ سنتے ہی رہتے ہیں۔ تو آج علامہ عمران آسی صاحب جو ہیں وہ سیرت اعلیٰ حضرت امام احمد رضا خان پر گفتگو فرمائیں گے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علامہ حافظ محمد عمران آسی صاحب، علماء اہل سنت، فیضان شیخ القرآن۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بلند آواز نال سب پڑھیے، صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلا آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین، وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد، صدر محفل و جان محفل استاد العلماء جانشین حضور شیخ القرآن مخدوم المشائخ مخدوم اہل سنت حضرت علامہ مولانا مفتی صاحبزادہ محمد فضل الرحمن صاحب اوکاڑوی اشرفی قادری دامت برکاتہم العالیہ، صاحبزادہ بالا مرتبت مخدوم العلماء مخدوم المشائخ
حضرت علامہ جانشین حضور فقیہ اعظم حضرت مولانا محب اللہ نوری صاحب دامت برکاتہ القدسیہ، صاحبزادہ بالا مرتبت جانشین حضور خطیب پاکستان اہل سنت و جماعت جان حضرت علامہ مولانا ڈاکٹر کوکب نورانی صاحب دامت برکاتہ القدسیہ، صاحبزادہ بالا مرتبت جانشین حضور شیخ القرآن حضرت علامہ مولانا صاحبزادہ محمد حمزہ اوکاڑوی قادری رضوی اشرفی دامت برکاتہ، انتہائی واجب القدر واجب الاحترام عزت محترم دیگر علماء کرام، نعت خانہ نشیر لسام، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرین و سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عرس مبارک دی تقریب سعید، حضور شیخ القرآن والحدیث رئیس العلماء والفضلاء شیخ الاسلام والمسلمین حضرت علامہ مولانا غلام علی اوکاڑوی رحمت اللہ تعالیٰ علیہ دے سالانہ عرس مبارک دی تقریب سعید، جس وچ میں اور آپ احباب حاضراں دعا ہے کہ رب تعالیٰ کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ اللہ ساڑی اس دوپہر نو قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ علماء کرام تشریف فرمائیں، میں تمام دا کفش بردار اور بستہ بردار ہو دی حیثیت نال حاضراں اور دعا گوہاں کہ رب تعالیٰ ان علماء کرام دا سایہ ساڑے سراں تے ہمیشہ سلامت فرمائے، صاحب عرس بزرگان دی درجات اللہ کریم اپنی شان اور اپنی ذات دلہ ایک مزید بلند فرمائے، اور آپ دی فیض و برکات اللہ کریم سنسارن ہمیشہ فیضیہ فرمائے۔ گرامی قدر حضرات، میرے واسطے بڑی خوشبختی ہے کہ بیاک وقت میں نو اتنے علماء کرام اتنے مشایخ اعظام دی زیارت میسر آئی، اور میں نہ چیز علماء کرام دی جرمت حاضر خدمت آم ان کماگا کہ علماء دے مطلع دے اندر میں نمکتے دے طور تو استعمال کیتا گیا ہے، تو میں انہاں دا شکر گزار بھی ہاں۔ اللہ کریم تمام دا سایہ ساڑے سراتے ہمیشہ بلند فرمائے۔ وقت قلت آپ احباب کافی دیر دے تشریف فرماؤ، چند کلمات امام اہل سنت کشتہ عشق رسالت مجدد دین و ملت حضرت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ دی بارگاہ اقدس آپ دی سیرت دے چند گوشے انشاءاللہ عرض کرانگے۔ اللہ کر کے انہاں دی سیرت دا رنگ ساڑی زندگی تے چڑھ جاوے تے سانو کہنا نہ پوے عاشق رسول ہاں، بلکہ دنیا آکھے اے عاشق رسول ہے۔ قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ، فرمایا او لوگ جڑے ایمان لیامت تو بعد میرے محبوب دی تعزیر کر دن اور میرے محبوب دی نصرت میرے محبوب دی مدد کر دن۔ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ، فرمایا پھر اس نور دی اتباع کر دن جڑا اسا اپنے محبوب تے نازل فرمایا۔ اولئک هم المفلحون، فرمایا ایو لوگ نے جڑے کامیاب نے۔ قرآن مجید فرقان حمید اس آیت مبارکہ چا اللہ نے ایمان دے بعد جڑا سب تو پہلا ایمان والیاں دی صفت اور ان دا پہلو فرمایا، فرمایا او ایمان دے بعد میرے محبوب دی تعزیر میرے محبوب دی عزت کر دن۔ اپنی باری آئی تے فرمایا وَمِن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، اپنی باری آئی تے اللہ نے لفظ تعظیم ارشاد فرمایا، یار دی باری آئی تے لفظ تعزیر ارشاد فرمایا۔ تعظیم او ہوندی ہے جڑی کسے حد چکیتی جاوے، تعزیر او ہوندی ہے جڑی بے حد کیتی جاوے۔ محبوب دی باری آئی تے فرمایا حداں توڑ کے میرے یار دا ادب کرے۔ آج میرا دل کر دے کہ میں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دی حیات طیبہ دا ایک پہلو جنہوں ادب کیا جاتا ہے، ادب رسول دے حوالے نال زندگی مبارکہ دا ایک پہلو صرف فرض کرام۔ گرامی قدر حضرات، ادب رشتیاں دی جان ہے۔ ادب دے رشتے نے اگر رشتیاں چو ادب نکال دیتا جاوے تو رشتے ختم ہو جاتے ہیں۔ قرآن مجید فرقان حمید دے اندر اللہ رب العزت نے بار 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 ادب رسول دا ذکر فرمایا۔ پڑھئے قرآن بھائی، میں اوکاڑے بیٹھا نا، پھر اونچا بولو اوکاڑے والے سبحان اللہ۔
پورے پاکستان حضرت میں لوگ پوچھتے ہیں کہ ایسی صاحب تسی پورے پاکستان پوری دنیا چ جاندے ہو دوستو تانوں سب تو زیادہ لذت کتھے تقریر کر کے مزہ کتھے آندا ہے تو بربلا میرے لباں جڑا پہلا لفظ ہوندا اکاڑا کہ بھائی اکاڑے والے جتنے میں محبت دیتی یقیناً وہ پورے پاکستان گلی گلی 23 سال ہو گئے میں خطابت مگر الحمدللہ جڑیاں محبتہ میں اکاڑے پائیوں کدھرے نہیں انہیں کیمرے گلوں کتنے لگے میں رات دوت لاہور تقریرہ کیتیاں ہوں توڑی خدمت حاضرہ اج میں ایک تقریر جا کے عارف والا پھر رات پھر میں واپس خانے وال ملتان آنا ہے تو کل میں راول پنڈی جانا ہے یہ توڑی سبحان اللہ میری تھکاوٹ اتارنی ہے تو میں تو انہوں بریلی شریف تے پھر اتھو ڈائریکٹ مدینے لے جانا ہے جنہیں جنہیں میرے نال چلنا ہے اپنا تے نال دے ہاتھ چکی نہیں اچھی سبحان اللہ فرمائے مدینے آواز جاوے زور کوئی نہیں لگایا تو سب زور لگا کے بولو سبحان اللہ گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی میں شیخ القرآن دے عرس مبارک تے گیا تھے حضور دی عشق تے ادب دیاں گلہ ہوں دی نہیں تے میں سبحان اللہ کہتا رہا میں دعا کرنا سارے بزرگ آمین فرماون پھر بس قبول ہی قبول ہے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہاتھ چاہ کے جڑا اس تو اچھا بولے رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چڑھا کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چنو سونے دا دیدار نصیب فرما ہون کامے تھے رکھیا جائے حضور خطیب پاکستان بھی نے تے خطیب پاکستان دے جانشین بھی نے انہاں دے سامنے خطاب کرنا بالکل بے معنی لفظ میرے واسطے میں بس یہ بھی نہیں کہہ سکتا میں اتنے بزرگوں سبق سناما لگا اتنی بھی اوقات نہیں سمجھتا بس دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے یہ مہربانی کریمہ دی قبول فرما لیں گرامی حضرات سنیے قرآن اللہ نے رجا فرمایا اِنَّا وَرَسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پروردگار نے فرما کملی والے تینوں شاہد بھی بنایا مبشر بھی بنایا نذیر بھی بنایا اپنے یار دیا شانہ دس کے اللہ نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ فرمایا پھر یار تے ایمان بھی لے کے آن دیں او یار تے ایمان دے بعد تذیر بھی کر دیں تقیر بھی کر دیں فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا پھر اللہ دیا تسبیحاں پڑھ دیں نوجوانوں اللہ نے پہلے ایمان پھر یار دی عزت پھر تسبیح رکھی بڑے اعلیٰ حضرت دور چلو گے آئے جنہ ایمان دے بعد تسبیحاں تے زہر رکھے آئے انہاں یار دی عزت بلدیاں انہاں دیتا اعلیٰ حضرت نے قرآن دی رونل دسیا فرمایا ایمان دے بعد تسبیح نہیں ایمان دے بعد محمد دی عزت ہے فرمایا یار دی عزت کر کے تسبیح پڑھ ویکھی مزہ آندا کہ نہیں فرمایا ایمان دے بعد تسبیح نہیں ایمان دے بعد عزت رسول جب بغیر عزت رسول دے تسبیح پڑھیں نہ تیرا ایمان قبول تے نہ تیری تسبیح قبول میرا دل کردہ میں دا ترجمہ پہلے پیرے باہو کلو نہ کروا کے دے وہاں چلو تسی نہیں بولے پھر کدے کروا لما گے تھوڑا ہور حوالہ بولو بار آواز نہیں جانے چاہی تھی ہاتھ بالکل نہیں چکنا مات کے درے کو شہید نہ ہو جائے جدہ کھائیے اودا گائیے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اے فضامہ گون جاون پورا سال سبحان اللہ دی آواز آوے جیڑا بھی زیارت کرنے آوے انہوں پتہ لگے تھے عرس مبارک ہوندہ نبی پاک دا ذکر ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دینا عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین قدوۃ السالکین برہان الواصلین حضرت سخی فناف اللہ مقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا آپ ارشاد فرما دینے علم پڑھے
جوہر نہیں بن دے جڑے ہومن ذات کمینے ہو پتلوں کبھی سونا نہیں بن دا پاویں جڑیے لکھ ندینے ہو شوم کلوں کدے داد نہیں ملے دی پاویں ہومن لکھ خزینے ہو بنا ادب نجات نہیں میرا گاؤں ملبا ہو پاویں مریے بچ مدینے بنا ادب نجات نہیں کامل باہو پاویں مریے بچ مدینے ہو ادب نبی تھی مومن ہومیں بے ادب صداؤن کمینے باوج ادب دے بخشش نہ ہی پاویں مریے بچ مدینے اعلیٰ حضرت دے دور وچ علم والے بڑے آئے مگر علم دی بنات بے ادبی والے پینڈے پہ گئے اعلیٰ حضرت فاضل بریلوی نے دسیا بنا ادب نجات نہیں باہو پاویں مریے وچ مدینے ہو فرمایا ادب پہلے وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا پھر رات تسبیحاں پڑھ پاویں دنے پڑھ پر پڑھ ادب دے نال ادب دے بغیر تسبیح پڑھیں تے پھر تیرا امام تے تسبیح دونوں قبول کوئی نہیں میری ملت دے نوجوانوں ضلع اکاڑا دے رہنے والوں قرب و جبار تو تشریف لے کے آنے والوں اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دا نام پاک ادب رسول دا استعارہ بن گئے اعلیٰ حضرت دا نام لئیے تے نال ہی ایک لفظ ضرور بولے جاندہ کشتہ عشق رسالت ادب دی دنیا دا شہنشاہ گرامی قدر حضرات اسی سنی ایسے ادب والے ہیں نا اعلیٰ حضرت دی نسبت دی وجہ تو اسی اس سبزی نو بھی قدو شریف کہنے ہیں جڑی ساڑھے ماہی نو پسند آ جاوے اسی انہاں درختان دیاں چھاواں دا مدینے جا کے ادب کر کے انہیں جنہاں درختان دی چھاواں تھلے ساڑھا ماہی آرام فرما جاوے اسی ادب والے ہیں کیونکہ اعلیٰ حضرت والے ہیں اج اہل سنت و جماعت اپنے نام نال بریلوی لکھ کے ناز کر دیں بریلی دے تاجدار نے اہل سنت و جماعت نو ادب دی وجہ تو سارے تو علیحدہ تے منفرد مقام لے کے دیتا دربار رسالت جو ادب دی وجہ ادب آج اعلیٰ حضرت ادب دے میں چند گوشے عرض کرنے انہاں صرف ادب رسول نہیں کیتا جس چیز دی نسبت رسول عربی صلی اللہ علیہ وسلم نال ہو گئی اعلیٰ حضرت نے او دا بھی ادب کیتا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ نے بریلی دے خاندان علم خانواد دے اندر آنکھ کھولی آپ دے والد گرامی امام المتکلمین اور امام المتکلمین حضرت مولانا نقی علی خان رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی کتب دا مطالعہ کر کے دیکھئے سرور القلوب بذکر المحبوب جدو میں پڑھی نا اعلیٰ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ دی کتاب حضور جدو الفاظ دا چناؤ دیکھیں نبی پاک دے ادب دے واسطے صفحات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے القابات لکھ کے تے نام جا کے 10-15 صفحیاں دے بعد نبی پاک دا لکھیا القابات ہوتے کئی صفحے اعلیٰ حضرت دے والد گرامی نے نبی پاک دے نام مبارک دے نال لگائے ایسا باپ ہوئے جڑا رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ایسا دیوانہ تے عاشق ہوئے دادا جان ایسے عاشق رسول کہ امام الفقہا امام المحدثین اپنے دور پاک دے گرامی قدر حضرات اعلیٰ حضرت نے اکھ جڑے گھر وچ کھولی اس گھر دے اندر علمی ماحول بھی ہے تے ادب دا ماحول بھی ہے ادب دا ماحول بھی ہے بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی باج ادب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی جیڑا بھی منزل تے پہنچیا ادب دی وجہ تو پہنچیا ادب ہے تے دین ہے ادب چلا جائے تے پلیوں دین ختم ہو جانا ہے اعلیٰ حضرت فاضل بریلوی نے علم تے ادب دے گرانے چا اکھ کھولی ایسا ادب کہ جدو نماز پڑھ دینا توجہ ہے تو آڑی سارے اندھی بھائی اعلیٰ حضرت ادب دے چاند گوشے عرض کرن لگا جدو نماز پڑھ دینا اعلیٰ حضرت وضو دی واری آندھی ہے تے بار بار وضو فرما دینے احباب نے عرض کی تھی حضور وضو ایک بار کرنا چاہیے تو تسی بار وضو کیوں کر دے ہو پہ در پہ وضو کر رہے ہو آپ نے ارشاد فرمایا میں اس واسطے بار وضو کرنا کہ تیرے حضور دی کو سنت ہی نہ چھوٹ جاوے
بار بار ادب گرامی قدرت رات اللہ حضرت جدو نماز پڑھ دینے تشہد دی اندر بیٹھ دینے آپ پڑھ دینے التحیات للہ والصلوات والطیبات جتنا بھی اللہ کریم دی بارگاہ بچ اپنی آؤ ساریاں تسبیحات ساریاں طیبات عرض کر کے جدو نبی کریم دی بارگاہ دی باری آؤ دیئے تے آپ عرض کر دینے السلام علیکہ ایوہ النبی بار بار پڑھ دینے السلام علیکہ ایوہ النبی السلام علیکہ ایوہ النبی کسی نے کدن عرض کی دی لج پالا سنے آئے تسی نبی کریم تے تشہد بار بار سلام بھیج دے ہو وجہ کی ہے آپ نے فرمایا میں اس واسطے بار بار سلام کہنا ہوں انی دیر میں کہندہ رہے ہوں اور ایک دن مدینے ہوئی جواب آ جا خبریں کسے دن مدینہ بھی جواب آ جاوے تے میرے کنہ جواب آوے نبی پاک فرماون وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کدے سرکار وال بھی سلام دا منو جواب سنائی دے وے واہ اعلیٰ حضرت فاضل بریلوی امام اہل سنت پر اعلیٰ حضرت دے دور چ جڑے بے ادب سن او سمجھ دے سن کہ اے حد ہی پار کر گئے اعلیٰ حضرت نے فرمایا چلیو محمد دے ادب دی بھی کوئی حد ہے ایتھے تے قرآن کہندہ وَعَزَّرُوا وَتُوَزِّرُوا وَعَزَّرُوا اللہ فرماندہ جدو یار دا ادب کرو تے حداں توڑ کے کرے آجے ایمان والے دی نشانی یہ وے او میرے محبوب دا ادب حداں توڑ کے کر دینے ایک الوہیت علاوہ محمد عربی صلی اللہ علیہ وسلم نو او کیڑی شان ہے جڑا میرے محبوب کائنات دے سر تے لولاک دے تاج والے دے سر تے او تاج نہیں سجدہ گرامی قدر حضرات اعلیٰ حضرت فاضل بریلوی ادب دی دنیا دا شہنشاہ مسجد چے اعتکاف بیٹھے تھے وضو دی ضرورت پہ گئی تے بارش بڑی تیز ہے تے خیال آیا جی میں مسجد چے وضو کیتا تے پانی دا قطرہ کوئی زمین تے گر گیا ادبی ہو جانی ہے اور جڑی رضائی سی نا جڑا لحاف سی اوپر لین والا او دیاں 4 تیمہ کر کے تے او دے اوپر بیٹھ کے وضو فرمایا کہ پانی لحاف دے اندر جذب ہو جائے تے پانی دا ایک قطرہ بھی مسجد دے فرش تے نہ گر جاوے کدھر بے ادبی نہ ہو جاوے ادب تسی جتنے تشریف فرماؤ حضور شیخ القرآن دے عرص مبارک دے تشریف لے کے آنے والے ہو جتنے چہرے پہ دیکھ دیو سنی ماما دے پتران دیاں چمک دیاں پیشانیاں اے ماں تے باپ نے تے مشائخ تے علماء نے سانو ادب رسول سکھایا نا آنے ادب والے جنہ دیاں پیشانیاں چمک رہیاں تے بے ادب اپنے چہرے تو پہچانے جان دینے ادب والے بھی چہرے تو پہچانے جا رہے دل کردہ میں پھر ایک وری نہ پیر باہور رحمت اللہ علیہ تو اکلو تو انو ادب تے بے ادبان دانا علیدہ علیدہ ونڈ کر کے نہ سناواں اچھا بولو پیر باہور رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے بے ادب کی جاننا سارے ادب دی تے گئے ادباں تھی وانجے جڑے مڈ قدیم دے چھڑے آہی او کدی نہ تھیندے کانجے جڑے ہون مٹی دے پاندے او کدی نہ تھیندے کانجے جنہ ادب حضور نہیں اے منگیا باہر او گئے دوئی جہانی بانجے وے ادب کی جانن سار ادب دے جد لوگ کہہ رہے سنا کہ نماز چ نبی دا خیال آوے تے نماز نہیں ہوندی اعلیٰ حضرت ادو بار بار السلام علیکہ ایوہ النبی پڑھ کے دس رہے وہ چلیا جدے چی یار دا خیال نہ آوے ہوتے ہندی نہیں جدے چی ماہی دا خیال ہی نہ آوے ہوتے ہندی نہیں اعلیٰ حضرت فاضل بریلوی دے دور چی جدو لوگا آکھیا نا نبی تے علی جدہ نام ہوئے کسے چیز دا مالک و مختار نہیں اس ویلے عزت رسول تے حرمت رسول تے ناموس رسالت دی جدو پہلے داری دا ویلہ آیا اعلیٰ حضرت نے پھر 1000 کتاب 50 تو زیادہ علوم تے لکھیاں ہر کتاب دے ہر لفظ دے وچوں
رسول عربی تے ادب پہ ٹپکدا سی ادب ٹپکدا سی لوگ آکھیا مالک تے مختار نہیں جدا نام محمد تے علی ہوئے تے اعلی حضرت نے جواب پلا کیویں دیتا پڑھا اعلی حضرت دے قلم دی نوک بے مرشد بندے نال کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ اہل علم حضرات تشریف فرما نے پوچھ لو اعلی حضرت ذات پاک تے بڑیاں نے حملے کیتے پر اعلی حضرت نے کدے انہاں بل تکیا ہی نہیں کوئی جواب دیتا ہی نہیں پر جدو کدے آئی نا ناموس رسالت دی باری تے بابے نے قلم نو تلوار بنا لیا بابے نے قلم نو تلوار بنا لیا تے فرمایا میری ذات جتنی تنقید کرنی ہے کرو لوگا آکھیا اعلی حضرت نو لوگ تو انو برا بول دینے آپ نے فرمایا چنگا ہی کر دینے حضور کیوں آپ نے فرمایا چلو جنی دیر منو برا بول دینے انی دیر حضور دی بے ادبی تے نہیں نہ کر دے فرمایا انی دیر منو برا بول دینے اتنی دیر حضور دی بے ادبی نہیں ہوندی اس بات سے آپ نے فرمایا سانو اپنی قبولے پر یار دی بے ادبی نہ کو کرے یار دی گستاخی نہ کرے اعلی حضرت نے جواب کی میں دیتا اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا تو کہنا جدا نام محمد ہوئے کسی چیز دا مالک تے مختار نہیں اعلی حضرت فرما دینے بخدا خدا کا یہی حدر نہیں اور کوئی مفر مکر بخدا خدا کا یہی حدر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں بخدا خدا کا یہی حدر نہیں اور کوئی مفر مکر ہن اکھاڑے بال جدے جدے سینہ جنہ عشق رسول ہاتھ کھڑا کر کے میرے نال سے بات دعویٰ کر جنوں لگتا میں کمائی تے پلنا ہاتھ نہیں میں رکھے جنوں لگتا میرا لنگر مدینے آندا ہاتھ کھڑا کر کے میرے نال پڑے کہ بخدا خدا کا یہی حدر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں جو وہاں سے ہو یہی آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں آپ نے فرمایا تو کہنا نبی دیندہ کچھ نہیں مالک تے مختار نہیں جدو کونین دے والی نے اعلان نبوت کیتا نا تے کفار مکہ دے چودھری آئے کہہ لگے محمد صلی اللہ علیہ وسلم کہہ لگے کہ لڑائی جھگڑا کدا کرنا آجا رال مل کے کم چلا لئیے کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لمانگے کدے کدے تو ساڑھے بوتان دی پوجا کر لیا کر آجا رال مل کے کم چلائیے میرے نبی دی اکھاں چا اتھرو تے اللہ نے فرمایا لکم دینکم ولی دین فرمایا محبوب کہہ دیو تو ہاڑا دین تو ہاڑے واسطے تے ساڑا دین ساڑے واسطے اور جب نبی پاک رو کے عرض کی تھی یا اللہ اے میرے آنگ ساک رشتہ دار آئے نے تیرا تے میرا تعلق تے رشتہ توڑنا آئے نے پر میں نو تیری عزت جلال دی قسم مولا جیڑا تیرا نہیں نا جیڑا تیرا نہیں او محمد دے بوئے بیٹھا محمد دا چھکا چاچا ابو اللہ بھی ہوئے میرا لگ دے کچھ نہیں او تو آباز ہے سونیا جو تو میرے پیچھے اپنے چھڑا لگائیں پھر میں نے بھی تیری واللیل ظلفاں چا کھیڑان والے حامیم دے کنڈلان دی قسم ہے ایک اللہ تو تے کھلو کے ساری رات قرآن پڑھدا روے جڑا تیرا نہیں بنن لگا اسے بھی کدوں اپنا بنان لگے ہیں اس زمن چالا حضرت فرما دینے بخدا خدا کا یہی حدر ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک فرما دینے بخدا خدا کا یہی حدر نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آکے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں اعلیٰ حضرت وعد فاضل بریلوی رحمت اللہ علیہ نے 4 سال دی عمر مبارک چ ناظرہ قرآن پڑھ لیا 4 سال دے ساڑھے بچے نو گلاں کرنیاں نہیں آؤں دیاں انہوں نے ناظرہ قرآن مجید پڑھ لیا ایک دن کسی نے آپ دے نام نال حافظ لکھ دیتا حافظ
آلہ حضرت نے خیال آیا میں حافظ نہیں مگر لوگ گمان کر دینے میں حافظ ہاں تے آپ نے فرمایا کدھر لوگاں دی گمان غلط نہ ہون آپ نے قرآن مجید حفظ کرنا شروع کیتا 1 مہینے چ پورا قرآن پاک حفظ کر لیا انہاں لفظ حافظ آپ دے نام نہ لکھے آپ نے مہینے چ قرآن مجید پورا حفظ کر کے تے پکا کر دیتا میں حافظ قرآن ہاں ایک کتاب نو 1 مرتبہ پڑھ دینے ایک ہی بار پڑھ دینے تے ساری کتاب حفظ ہو جاندی ہے پوچھن والے پوچھ دینے حضور ایک کتاب پڑھ لئی تے انہوں یاد بھی رکھ لو گے آپ نے فرمانا کم از کم 3 مہینے تک تے جیڑے صفحے تے جیڑی کتار تے جیڑا لفظ ہویا وہی لکھ کے دے مانگا ایسا اللہ کریم نے حافظ عطا فرمایا آپ نے ساریاں صلاحیتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین واسطے وقف کر دیتی ہیں جدو مرشد کامل دی بارگاہ چ لے کے آپ دے والد گرامی گئے نا مولانا نقی علی خان رحمت اللہ علیہ حضرت آل رسول مار حروی رحمت اللہ علیہ دی بارگاہ اقدس دے اندر سیدان دی بارگاہ چ لے کے گئے نا تے جا کے عرض کی تھی حضور میں احمد رضا اپنے پتر نو لے کے آیا انہوں غلامی چ قبول کرو سائیاں نے بیعت کر کے نا تے نالی باپ تے پتر دوہاں نو خلافت دے دیتی تے آپ نے فرمایا جاؤ اج تو بات تسی نا تصوف دے بادشاہ جاؤ جا کے لوگاں دے دل دیاں تسکینہ کرو تے لوگاں دے قلب دی صفائی کرو دوویں باپ تے پتر خلافت لے کے ٹرے تے پرانے مریداں تے آپ دے بھتیجے حضرت سید آل رسول رحمت اللہ علیہ دے بھتیجا نے عرض کیتی حضور تہاڈے تے اس آستانے دا اے اصول ہے کہ بڑی ریاضت تے مجاہدہ کرا کے پھر تسی خلافت دین دیو اے باپ تے پتر آئے تے آؤندی خلافت دے دیتی حضور نہ کوئی مجاہدہ نہ کوئی انہاں نو وظائف دیتے نہ کو تساں انہاں کولو ریاضات کرائیے حضور تے انہاں نو آؤندی خلافت دے دیتی آپ نے ارشاد فرمایا لوگ آؤندے نے گندے دل لے کے تے پانڈا صاف کر کے پھر انہاں نو لنگر دئی دے اے پانڈا ہی صاف لے کے آئے سن فرمایا برتن ہی صاف لے کے آئے سن اور میں کل حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے عرص مبارک تے بیان کر رہا تے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے مرشد کامل حضرت سائیں عنایت شاہ رحمت اللہ علیہ ارائیں سن نا تے انہوں نے بھی حضرت بابا بلے شاہ جدو گئے نا تے آپ نو پہلے دینی خلافت دے دیتی تے پرانے مریدہ عرض کیتی سانو انہیں دیر ہو گئے خدمت کر دیا اے بلے شاہ آج آیا تے انہوں پہلے دینی خلافت دے دیتی آپ نے فرمایا تسی گلیاں لکڑیاں ہو او خشک لکڑی ہے تے گلی لکڑی نو اگ بعد وچ لگ دی ہے خشک نو ذرا جلدی لگ جاندی ہے فرمایا خشک لکڑی دی مثال ہو فرمایا بلے شاہ نے اس واسطے خلافت دیتی خشک لکڑی لے کے آیا تے اعلی حضرت مرشد کامل نے فرمایا تسی برتن گندے لے کے آؤندے ہو پہلے انہاں نو صاف کرنا پیندا ہے اے باپ تے پتر دوویں دل دا برتن صاف لے کے آئے اس واسطے میں انہاں نو لنگر عطا کر دیتا جڑا بارگاہ رسالت وچ ملیا گرامی قدرت اعلی حضرت مرشد کامل جڑے ویلے خلافت دے کے ٹریا اللہ حضرت دی پشت مبارک بے کے فرمان لگے ساری زندگی فکر سی قیامت نو اللہ نے پوچھنا آل رسول کی لکھے آئے میں کی جواب دے مانگا فرمایا اے بچہ میرا مرید بن کے جا رہا میرا خلیفہ بن کے جا رہا ان میں ناز ہے اللہ نے پوچھنا آل رسول کی لکھے آئے آکھاں گا ربا احمد رضا لکھے آیا جدت مرشد ذات بھی ناز تے فخر کرے گرامی قدر حضرات تو ہڈے اکاڑے دا فخر تے ناز خطیب ملت اسلامی حضرت علامہ مولانا محمد اقبال صاحب اللہ تعالیٰ اپنوں عمر خضری عطا فرمائے آپ دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت رکھے ساری زندگی رسول اللہ دے نام دے ہوکے دیتے رسول عربی صلی اللہ علیہ وسلم اپنی خاص نگاہ عنایت وچ رکھن ہمیشہ گرامی قدر حضرات اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ رسول اللہ دی ہر نسبت دا تدب کر دے سن پر جدو کوئی آ جاندہ سی نا آل رسول تے نسل رسول تے خون بطول تے کوئی نبی پاک دا پتر پھر تے اعلی حضرت دا ادب وکھن والا اعلی حضرت فرما دے 6 سال دی عمر چ مینوں پتہ لگ گیا کہ بغداد شریف کدھر ہے آپ ارشاد فرما دے 6 سال تو لے کے تے اپنی ساری حیات طیبہ آپ نے بغداد شریف وال مدینہ شریف وال تے مکہ شریف وال کدے پاؤں پھیلا کے نہیں بیٹھے کدھر یار دے بھی ادبی نہ ہو جائے حضرت محدث کچھوچوی رحمت اللہ علیہ آپ فرما دے جدوں اعلی حضرت دی بارگاہ میں حاضر ہویا تے آپ نے منو مسند فتاوہ دے اتے بٹھایا نا تے آپ فرما دے پہلے آپ نے منو بٹھا کے تے 11 روپے دی شرینی منگوا کے نا تے
او دے تے ختم غوثیہ پڑھیا پڑھ کے تے دعا فرما کے جدو منہ تے ہاتھ پھیریا نا تے تھوڑی جی شرینی پکڑ کے میرے منہ چ ڈالی تے منہ چ ڈال کے تے باقی فرماتے نے شرینی تقسیم کرو. آپ فرماتے نے میں دیکھا کہ لوگ شرینی تقسیم کر رہے. اچانک اعلیٰ حضرت اٹھ کے کھڑے ہو گئے. آپ بل بے کے سارے لوگ ادبن اٹھ کے کھلو گے کہ اعلیٰ حضرت کسی کم دی غرض نہ کدھر جا رہے نے مگر اعلیٰ حضرت زمین تے لیٹ گئے. آپ فرماتے نے اسی سارے حیران رہ گئے. محدث کچھوچوی رحمت اللہ علیہ فرماتے نے اعلیٰ حضرت نے اپنی زبان مبارک باہر نکالی تے اپنی زبان دے نال زمین تے ایک چھوٹا جا ٹکڑا غوث پاک دی شرینی دا زمین تے گر گیا. اپنی زبان دی نوک نال آپ نے انہوں اٹھایا تے اٹھ کے فرمان لگے لوگ ادب ہی نہیں کر دے میرے غوث پاک دا لنگر ہے. ادب اعلیٰ حضرت دی نظر چ ادب دیکھو. لیٹ کے اعلیٰ حضرت فاضل بریلوی نے او اعلیٰ غوث پاک دے لنگر دے او چھوٹے جے ٹکڑے نے زبان دی نوک نال اٹھایا. محدث کچھوچوی رحمت اللہ علیہ حیران رہ گئے. آلے رسول دا ادب پھر کے میں کر دیں. علماء تشریف فرمانے میں نہ دا بستہ بردار تے غلام ہوں دی حیثیت نرد کرنا. اعلیٰ حضرت نو کسی نے پوچھا جے سید زادہ کسی قاضی دی عدالت چ کسی جرم چ حاضر کر دیتا جاوے تے قاضی تے ضروری ہو جائے کوئی جرم ثابت ہو گیا سید زادے دا تے سزا بھی دینی ہے حد بھی مقرر کرنی ہے تے قاضی کی کرے. آپ نے فرمایا قاضی سزا دے کے نا شرعی طور تے اے نہ سمجھے میں سید نو سزا دیتی ہے بلکہ اے سمجھے شہزادے دے پیر نو گندگی لگ گئی میں اس صاف کی تھی. اعلیٰ حضرت دا ادب دیکھو. فرمایا قاضی یہ سمجھے کہ شہزادے دے پیر نو گندگی لگی میں صاف کی تھی. اعلیٰ حضرت فاضل بریلوی دا ادب. لوگاں نے جدو رسول عربی صلی اللہ علیہ وسلم دی شان مبارک تے بہتان ترادی کی تھی نا تے حضرت پڑھ رہے سن. میرا دل کر دیا کہ نہ پڑھئے تے سارے مدارس دے اندر ہر اہل سنت و جماعت دے مدرسے دے اندر خواہ شعبہ حفظ ہوئے خواہ شعبہ کتب ہوئے سویرے کا کلام پڑھیا جاندہ فجر تو بعد سب سے اولا و اعلیٰ. بھئی انجتے نہیں نا سب سے اولا و اعلیٰ. اچھا کدہ دل کردہ میں جدو قیامت نو اٹھا تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے او بندہ ہاتھ کھڑا کرے. ہاتھے تھے رکھیو میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا برا. نیچے کر لو توڑی شفقت مہربانی. میں خادمہ مگر میں پتہ کیوں ہاتھ کھڑے کرائے. میں نو حضرت ایک مائی یاد آئی وہ مصر دی گلی سینا تے رش بڑا تے مائی پہ جاوے تے سب مائی آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو. ایک منڈے پوچھا مائی کدھر آ رہی کہنے لگے سنے ہیں یوسف پہ ویکدہ ہے. آکھے ویکدہ پر تو کدھر کہنے لگی ماں بھی خریدن آئی ہاں. تے منڈا مولانا غلام رسول عالم پوری دی زبان چ بول کے کہنے لگا شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئی بھاری. انہیں آکھے اماں میں بیخ کے آئے گئے رش بڑا تے ترکڑی تے ترازو لگے آئے. ایک پلڑے چ یوسف تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھے گیا ہے تے خزانہ ختم ہو گیا تو یوسف دا پلہ اجے بھی بھاری ہے کیونکہ نبی نال کون تلے. تے منڈا کہنے لگا مائی جے تو آئی گئی ہیں تے کہا دے تو خریدے گی. مائی کہنے لگی میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا ہے جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہیں. منڈے پوچھے اماں تیری ساری دولت ہے کنی تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں میں ساریاں لائے آئی ہاں. انہیں آکھے اماں یوسف کو سوتر دیاں اٹیاں تے ویکدہ ہے. تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں ویکدہ پر میں اس تو آئی ہیں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانیاں والیاں دا نام آوے گا ویچ اٹیاں والیاں دا نام ہی آوے گا. میں اس تو ہاتھ کھڑے کرائے نے کہ ہاتھ کھڑے کرو. میں بیکھا کہ نبی پاک دی نات پڑھنی ہے قیامت نو جدو نبی پاک دی نات خانہ دی لسٹ بنے گی نا جتھے انہاں سارے بزرگان دا نام ہونا ہے تے او تے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہونا ہے وچ ساڈا کدھر اٹیاں والیاں دا نام ہی لکھیا ہی ہوئے گا. ہن رل کے پڑھیے نبی پاک دی نات جڑی اعلیٰ حضرت فاضل بریلوی لکھی تے اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں سب سے اولا اعلیٰ. جن جن اپنے نبی دامتیوں تے ناتے تمہیں ہاتھ کھڑے کر لو نالے لہرا کے میرے نال پڑھو سب سے اولا اعلیٰ ہمارا نبی اے ہمارا نبی
سب سے والا ہمارا نبی انج تے آدم شفیع اللہ بھی نہیں اعلی حضرت نے دسیا انج ابراہیم خلیل اللہ بھی نہیں انج نوح نجی اللہ بھی نہیں اسماعیل ذبیح اللہ بھی نہیں داؤد خلیفۃ اللہ بھی نہیں انج سلیمان نبی اللہ بھی نہیں موسیٰ کلیم اللہ بھی نہیں عیسیٰ روح اللہ بھی نہیں پر سب سے اعلیٰ واہ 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 لجپال حضرت فرما رہے ہیں کہ حضرت فرمایا کر دے سن صاحب عرس کہ اے نعت اسی دنیا چ بھی پڑھنی ہے قبر چ بھی پڑھنی ہے تے حشر چ بھی پڑھنی ہے تے جیڑا تو آنو تے مینو غلام علی اوکاڑوی رحمت اللہ علیہ حضور شیخ القرآن نے میں گھڑی پہ گل کردہ سا مینو ویسے علماء نے میرے نال بہتر جاندے نے میں اپنے بچپن تو لے کے دو شخصیات نے لفظ شیخ القرآن سنیا بچپن تو میرے والد گرامی حضرت علامہ مولانا مفتی محمد لطیف حاسی رحمت اللہ علیہ اکثر فرمایا کردے سن کہ میں ویسے سنیا بچپن تو اپنے بزرگاں کو دو شخصیات دے نام نال لفظ شیخ القرآن بڑا سونا لگتا ہے ایک مولانا غلام علی اوکاڑوی ایک شیخ القرآن حضرت مولانا عبدالغفور ہزاروی رحمت اللہ تعالیٰ علیہ دعا دی شخصیات نا لفظ شیخ القرآن بڑا حسین لگتا ہے ماشاءاللہ اور ساجدہ بھی ہے انہا دو شخصیات نا تو حضور شیخ القرآن نے جڑا سبق پڑھایا اوکاڑے والے تو انہوں تے یاد ہونا چاہیے نا فرماتے نے قبر تے حشر دے اندر ساں اے نعت پڑھنی ہے جنہوں یاد ہے کھڑا کرے ہاتھ لے ہو سکتا ہے کسے بیلی دے ذہن چا خیال آ جائے آسی صاحب ہر گل تے ہاتھ کیوں کھڑے کرا رہے ہو تے میں آپ ہی جواب دے جاواں بھائی علماء تشریف فرمانے اللہ قرآن مجید فرماندہ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا جی کردہ جدو قیامت نو اللہ میرے تیرے ہاتھ نو پوچھے نا کی کردہ سی تے ہاتھ ہے نا کہ یا اللہ دودھ چو پانی پاندہ سی پٹھے بگانے وڑ لیندہ سی ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اونچا ہو کہ سبحان اللہ کہا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ سارے مل کے میرے نال پڑھئے سب سے اعلیٰ ہمارا نبی اے ہمارا نبی سب سے والا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اعلیٰ در سنیا نو عقیدہ سکھا کے فرما دینے خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول اور سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی اعلیٰ حضرت فرما دینے ملک کو نین میں انبیاء تاجدار اے ملک کو نین میں انبیاء اے انبیاء تاجدار پر تاجداروں کا آقا ہمارا نبی اے سب سے اعلیٰ میں تو آڈی آواز سنیے اونچا بول کے پڑھا جائے سب سے جیڑا کمائی تے بلدہ چپ روے جیدہ لنگر مدینے تو براستہ ہوندہ وہ پڑھے سب سے یا اللہ جیڑا یہ استوچا بولے آجے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے جاوے سب سے انہیں جڑا یہ اس تو اچھا بولے 5 وقت ابا جماعت نمازی ہو جائے سب سے اے ہمارا نبی اور سب سے والا ہمارا نبی سنیا نو سوکھا جا قیدہ دے دیتا سب سے اولا والا
بولو سب سے اولا والا، انج نہیں ہاتھ چوکے نعرہ مار کے کہو سب سے اولا والا، جدہ کھائیے پھر کہو نا سب سے اولا والا ہمارا نبی۔ اعلیٰ حضرت نے ایکو مصرے چی سورے عقیدے بیان کر دیتے، سب سے اولا والا۔ کوئی اے نہ سمجھے کہ خبر علمی مقامی سی، بعد نے لکھیا 50 نے لکھیا 59، بعد نے لکھیا 70 علوم تے ماہر سن، بے شمار سن، مگر کوئی اے نہ سمجھے کہ خبر علمی مقامی سی۔ تصوف، اہل دل، اہل طریقت، خبر اینا دی دنیا بیچ اعلیٰ حضرت تو کوئی مقام نہیں۔ میں کوئی چھوٹی جی گل عرض کرنا، بس چھوٹی ساری۔ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دا مجازیب جڑے مجذوب بزرگ ہوندے نا، انہوں دے نال بڑا محبت تے بڑا پیار تے بڑا گہرا رشتہ سی۔ اعلیٰ حضرت دا مجازیب دے نال جڑا تعلق سی نا، وہ دیتے باقاعدہ علیحدہ کتب لکھیا گئیاں، وہ دے جو میں ایک دو واقعہ آپ احباب دی خدمت چے گوش گزار کرنا تاکہ اعلیٰ حضرت دا علم تصوف اور مقام روحانیت کی سی وہ بھی مرض کر دے میں دینا۔ اعلیٰ حضرت مجذوبہ دی تعریف کر دیا، پہلے تے فرما دینا، آپ فرما دینے کہ ساڑھے احمد پور دے اندر ایک اللہ دے ولی مجذوب ولی سن، انہوں دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ۔ اعلیٰ حضرت فرما دینے کہ وہ ہر ویلے نا عورتہ والا لباس پہنتے سن، مگر اے دا یہ مطلب نہیں کہ کسے مجذوب دی حرکت ویکھ کہ میں تے تسی بھی او حرکت کریے۔ اعلیٰ حضرت نے آخر تے جا کے ایک جملہ لکھے ہے، آپ فرما دینے مجذوب کی حرکت تحقیق ہے اور مجذوب کی تقلید آپ فرما دینے او زندیق ہے۔ مجذوب دی تقلید نہیں کرنے، وہ اپنی تحقیق تے جائز ہے۔ اعلیٰ حضرت فرما دینے حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نا عورتہ والا لباس تے چوڑیاں پہن کے رکھ دے سن، تے آپ فرما دینے کہ نماز بھی نہیں سن ظاہری طور تے پڑھ دے۔ ایک دن احمد آباد چ بارش دی وجہ نہ ہومن دی وجہ تو لوگ تنگ آگے تے لوگ حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ نے عرض کی تھی حضور دعا کرو بارش آ جائے۔ آپ نے فرمایا میں کوئی بارش دے قابل ہاں، میں کوئی بارش پوان دے قابل ہاں، میں کیوں دعا کرا، میں کوئی دعا دے قابل ہاں۔ لوگوں نے جدو منت سماجت کی تھی رون لگ پہ نا، تے حضرت سیدی موسیٰ سہاگ نے اعلیٰ حضرت فرما دے اس طرح کر کے چوڑیاں سامنے کی تیاں، تے ایک پتھر ایسا ہاتھے چ پکڑ کے نا تے اس طرح کر کے فرما دے آسمان والوے کے فرما دے یا تے بارش بھیجو یا سہاگ واپس لے لو، یا بارش بھیجو یا سہاگ واپس لے لو۔ اعلیٰ حضرت فرما دے چھم چھم بارش آ گئی۔ اعلیٰ حضرت فاضل بریلوی نال ود کے مجازیب نو کون سمجھے؟ آپ فرما دے کہ ساڑھے بزرگ سن، انہاں دا نام سی چپ شاہ، ہر وقت چپ رہندے سن، مجذوب ولی سن، کسی نہ گل نہیں سن کر دے۔ ایک دن اعلیٰ حضرت والد گرامی فرما دے بیٹا انہاں نو ملن نہیں جانا، کیونکہ بزرگ منع فرما دے مجازیب نو جا کے نہ ملیا کرو، نہ ملو انہاں دے قرب نہ پاؤ، کیونکہ پتہ نہیں وہ کیڑی حالت چ کیڑی گل کر دین تے اللہ نے تو انہاں دے ٹالنی نہیں۔ اعلیٰ حضرت والد نے فرمایا بیٹا آپ فرما دے میں اجازت منگی پر بابا جی نے اجازت نہ دیتی۔ آپ فرما دے 11 بجے رات ایک دن میرے دل نے بہت تنگ کیتا کہ میں حضرت چپ شاہ رحمت اللہ علیہ نو مل کے آما زیارت کر کے آما۔ آپ فرما دے میں رات 11 بجے گیا تے میں بڑی دیر تک انہوں دے سامنے بیٹھا رہا تے 15-20 منٹ تک فرما دے میرے ول ویخ دے تے میرے متھے ول ویخ کے فرمان لگے تو کدہ پتر ہیں؟ میں عرض کی تھی حضور میں مولانا نقی علی خان رحمت اللہ علیہ دا بیٹا ماں تے حضرت رضا علی خان صاحب رحمت اللہ علیہ دا پوتا ماں تے آپ فرما دے تیرے متھے دا نور ہی پیدا صدا سی کہ کسے چنگے درخت دا پھلے، کسے چنگے درخت دا پھلے۔ آپ فرما دے میں ایک مجذوب نو ملن واسطے گیا، اعلیٰ حضرت مجازیب کل بڑا جان دے سن، میں کتابہ دے اندر بڑے سارے واقعات اس طرح دے پڑے اعلیٰ حضرت دے۔ آپ فرما دے کہ ہر وقت بے لباس رہ دے سن، صرف ستر نو ڈامپ کے رکھ دے سن۔ جدو اعلیٰ حضرت دی ڈولی ٹوری نا انہاں دے آستانے وال تے انہاں نے 3 باری اچھی آواز نہ فرمایا کوئی ہے کوئی ہے کوئی ہے۔ ایک غلام دوڑ کے آیا تے عرض کی تھی حضور حکم ہوئے، فرمایا جلدی جلدی لباس دیو ایک مرد کامل ملن آ رہا ہے، جلدی جلدی میں نے لباس پہنا دیا کہ مرد کامل آ رہے ہیں۔ جب تک
تک آلہ حضرت بیٹھے رہے انہاں لباس پہنیا تے ادب دے نال آلہ حضرت دی بارگاہ چ بیٹھے رہے آلہ حضرت پھر جدو واپس چلے گئے پھر اپنی دوبارہ پہلے والی حالت چ آ گئے آلہ حضرت دا روحانی مقام دیکھو اور گرامی قدر حضرات جن علماء نے آلہ حضرت دی زندگیاں دا مطالعہ کیتا میں تے انہاں چیزاں نا میں تے انہاں علماء دا کفش بردار بستہ برداراں آلہ حضرت دی جدو میں روحانیت دے وچ مقام تے آپ دی کتب دا مطالعہ کیتا آلہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نے روحانیت دے اندر جڑے جڑے آپ نے گوہر رولے وہ ایک علیحدہ دنیا ہے گرامی قدر آؤ میں واپس چلا اللہ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ نبی پاک دا تے آپ دی نسبت والے دا ادب کی میں کر دے پاک بریلی شریف دا شہر ہے ایک مسافر گزریا بریلی دی گلی بچوں انہیں دیکھا کہ لوگ بچے نا جھنڈیاں لگا رہے تھے لائٹنگ کر رہے کناتاں تے تمبو لگا رہے تھے بچے دریاں بچھا رہے اسٹیج بنا رہے کوئی ایک بچہ ادھروں نعرہ لگا کے جا رہا ادھروں کچھ بچوں دا جلوس آ رہے تھے نعرے لگان دے جا رہے اس مسافر نے دیکھا کہ اس محلے دے اندر بڑا گہما گہمی ہے بڑا رش ہے انہیں کسی نے پوچھا کہ آج تو ہاڑے محلے کی ہے انہیں آکھیا جو ساڑے محلے نبی پاک دا میلاد ہے انہیں مسافر نے پوچھے اچھا تے کون خطاب کرنا رہے محلے والے نے آکھیا کہ آج ساڑے محفل میلاد جو خطاب امام الائمہ کشتہ عشق رسالت امام اہل سنت کشور علم و فن دا ماہر حضرت سیدی احمد رضا خان فاضل بریلوی امام اہل سنت اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ دا خطاب ذیشان اج ساڑے محلے اس گزرن والے نے گزردیاں سوچیا کہ میں گزرتے جانا ہے تے ہوئے نا تھوڑی دیر ٹھہر جاواں تے اعلی حضرت دی زیارت بھی ہو جائے گی تے خطاب بھی سن لواں گے وہ تھوڑی دیر واسطے ٹھہر گیا جدو اثر دی نماز دا ویلا آیا نا تے محلے والے ایک ڈولی تیار کی تھی اس ڈولی نو 4 لوگاں نے کندھیاں تے اٹھایا تے پوچھیا اے ڈولی کتھے جا رہی لوگاں آکھیا کہ اعلی حضرت محلے تو ڈولی چ بٹھا کے لے آواں گے ویکھ عالم دین دا فخر تے ناز اج تے عالم دین دا قدر دی گل آ جائے نا مولوی چنگا سوٹ پالے چنگی گڈی لے لے تے پنڈ دے بندے پتہ کی کہندے نے اے مولوی جدو دا ساڈے پنڈ آیا نا اے پھٹ گیا ہن مولویاں دی گل آئی ہے ہن نہیں تساں بولنا پر سچی دساں چودھری دی کوٹھی ویکھ کے مولوی نو خیال نہ آوے کدے میں بھی چودھری ہوندا مولوی دی کوٹھی ویکھ کے چودھری نو خیال آوے کدے میں بھی مولوی ہوندا میں بھی کدے نبی دے دین دا خادم ہوندا حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری رحمت اللہ علیہ سونے دے تلے والا خسا پہن دے سن کسی نے عرض کی تھی حضور تسی سید ہو عالم ہو پیر ہو ولی ہو تے حضور سونے دے تلے والا خسا کیوں پہن دے ہو فرمایا میں پیر ہی نہیں میں عالم بھی ہاں جیڑا ویکھے میری جتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرت ہی نہ کرے علماء دی وجاہت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ جڑا سوٹ پہن دے سن وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا غوث پاک دی پگڑی چور چراون آیا تے کیوں او قیمتی سی تے چراون آیا نا گرامی قدر حضرات حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑا لباس پہن دے سن بادشاہ ترس دے سن اس لباس واسطے بھی علماء دی وجاہت ایسی تھی تساں سے حضور شیخ القرآن دی زیارت کی تھی میں تصویراں آپ دیاں دیکھیاں کیا عالمانہ وجاہت چہرے تھے میں پرسو تقریر کر رہا تھا حضرت محدث قصوری رحمت اللہ علیہ مولانا مفتی عبداللہ قادری رحمت اللہ علیہ اشرفی دے عرس مبارک دے میں آپ دے صاحبزادہ مفتی حامد علی قادری صاحب اشرفی نو اکھے جی منو تصویر بابا جی دی دکھاؤ ہر سال میں آنا منو زیارت کی تھی بالکل این ایک جیسی بالکل صورت مبارکہ مولانا غلام علی قادری رحمت اللہ علیہ دی اس دور دے سارے علماء دی وجاہت چہرے دی آ دیکھو میرے دائیں بھائی بیٹھے تشریف فرما چہرے دے حسن تے وجاہت دیکھو نوجوان نے سوچیا کہ اعلیٰ حضرت نو لین واسطے ڈولی چ لوگ جا رہے نے جلوس دی شکل ہے تے میں بھی نہ جاواں تے اعلیٰ حضرت دا استقبال کر کے آواں نوجوان جدو اعلیٰ حضرت دے در اقدس تے ڈولی پہنچ گئی نا تھوڑی دیر انتظار دے بعد جدو اعلیٰ حضرت اے جبہ مبارک پہن کے دستار مبارک پہن کے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی سنت والی عالمانہ وجاہت نہ جدو باہر آئے نا اس مسافر نے دیکھا تے بہت پیارے عالم دین نے چہرے تے عالمانہ فاضلانہ وجاہت اولیاء اللہ والا حسن تے نور تے ازار او ذکر اللہ انہوں نے ویکھیاں خدا یاد آتا ہے تے آج تے میں نہ دا بیان سن کے جاواں گا اعلیٰ حضرت فاضل بریلوی جدو ڈولی چ بیٹھے نا تے 4 ڈولی اٹھان والے مزدوراں جدو کندے تے ڈولی اٹھائی لوگ نعرہ رسالت لگان دے اعلیٰ حضرت دی ڈولی دے نال جلوس دی شکل چ جا رہے اچانک ڈولی چو اعلیٰ حضرت دی آواز آئی آپ نے فرمایا جلدی کرو ڈولی نیچے اتارو
جلدی کرو ڈولی نیچے اتارو سارے کہار جڑے سنو نہ ڈولی جدو نیچے اتاری نا اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ ڈولی اٹھان والے 4 مزدوران دے قریب آئے آپ نے فرمایا میں نے سچی دسیا جے تواڈے جو سید کیڑا ہے انہاں چواں نے آکھیا بابا جی کیوں بے بچ دے ہو فرمایا میں جدو ڈولی چ بیٹھا میں نو محمد خون دی خوشبو آئی انج لگدا جی میں تواڈے وچوں ایک سید زادہ ہے او جڑا سید سی رون لگ پیا انہیں آکھیا بابا جی مزدوراں کولوں مزدوری لئی دی برادریاں نہیں پوچھی دیاں آپ نے فرمایا جڑا بھی سید ہے انہاں میں قسم دے نام دے نانے دی مینوں دسو سید کون ہے او سید نے ہاتھ جوڑ لائے کہن لگا بڑا غریب تے ماڑا مزدور اج کئی دن ہوئے بریلی تے بازار وچ مزدوری لے آ رہے ہیں اے ڈولی والیاں دا ایک مزدور بیمار ہو گیا انہاں مینوں آکھیا دیہاڑی لگاوی ہے آج میں آکھیا بچے بھوکے رہ رہے نہیں میں اج ڈولی اٹھا کے مزدوری کر لواں اعلیٰ حضرت نے سید دے قدم پھڑ لے فرمایا مینوں معافی دے دے تینوں تیرے نانے دا واسطے معافی دے دے قیامت نو نبی کریم نے کہنا ہے منبر تے بیٹھ کے میری نسل دیاں تعریفاں کردا رہے ہیں نالے میرے پتراں دے کندھیاں تے بیٹھدا رہے ہیں سید نے عرض کی تھی میں غریب ہوں حضور میں مزدور ہوں فرمایا پہلے لباں چ بول تو مینوں معاف کر دیتا ہے لوگاں دیاں چیخاں نکل گئیاں سید نے آکھیا جاؤ مولوی جی میں معاف کیتا آپ نے ہاتھ جوڑ کے فرمایا انج معافی نہیں فرمایا ہن تو ڈولی تے بیٹھ جا وقت امام تینوں کندھیاں تے چکے گا نہیں تے قیامت نبی کریم نو منہ کیڑا دکھاواں گا سید نے بار بار آکھیا لوگاں بھی عرض کیتی لج پالا سید نے معاف کر دیتا ہے فرمایا نہ میری تسلی نہیں ہو رہی فرمایا میں عرض پیا کرنا سیدہ تو ڈولی چ بیٹھ جا میں سنیا دا امام تیری ڈولی نو کندھیاں تے اٹھاواں گا پھر دنیا دی نگاہ نے دیکھیا فطرت دی نگاہ نے دیکھیا ایک غریب مزدور سید زادہ اس ڈولی چ بیٹھ گیا تے اعلیٰ حضرت نے ڈولی کندھیاں تے اٹھائی ہے نالے بریلی دی گلیاں وچ جا رہے نالے پردے جا رہے تیری نسل پاک میں ہے بچہ نور کا ان جیڑا نبی دی آدھا نہ کرے ہاتھ کھڑا کر لوے میرے نال مل کے پڑھئے تیری نسل پاک میں ہے بچہ نور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا اعلیٰ حضرت دادا پہ جنہاں دیاں رگاں چ خون رسول ہوئے اعلیٰ حضرت انہاں سیداں دا بھی انجدب کر دینے یہ سارے ادب دے رنگ سن جڑے اعلیٰ حضرت فاضل بریلوی نے اہل سنت و جماعت نو سکھا دیتے اس واسطے اج سنیاں دی پہچان اعلیٰ حضرت دا نام بن گیا بریلوی لکھ کے اسی اپنے آپ تے ناز کرنے ہوں کیونکہ ادب دی دنیا دے شہنشاہ نال ساڑی نسبت ہے میں دعا گو ہاں کہ اللہ ساڑی سب دی حاضری قبول اور مستجاب فرمائے جی صاحبزادہ صاحب نو حضرت صاحب کی بلا نو اور علماء دین نو اللہ تعالی عمر خضری نصیب فرمائے حضرت صاحب کی بلا دی درجات اپنی شان دی ذات لائک اللہ بے شمار بلند فرمائے آپ دی فیض و برکات رب تعالی سب نو ہمیشہ فیضیاب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ